پوری دنیا دی مسلمان عورتوں نو میرا پیغام ہے کہ وڈیاں وڈیاں چادراں سر تے کرو، سارا نظام بدل دیو. کوئی پوچھے کی ہویا، انہاں کہ جنہ دی قیادت وچ میں جانا ہے جنت وچ، انہاں دا تے دوپٹہ چاند تے سورج وی نہ ویکھ سکدا. بدلو نظام، گھراں وچ وی مسلمان، وڈیاں وڈیاں چادراں، دکاندار پریشان ہو جان، ملن والے تے آرڈر بن جان، کہندے کڑیاں وڈیاں وڈیاں چادراں مانگ رہی ہیں. ہوں پتا کی ہے، ہوں دکان تو کپڑے لین جاؤ عورتوں کے، تو کہتے دوپٹے مختصر ہو گئے. اسی گل کرو نہ کہتے جی سانو آرڈر اس طرح دین، نظام بدل دو سارا، اینج نظام آنا ہے. مسلمان عورتیں وڈیاں وڈیاں چادر کرنیاں شروع کرن.